اج دنیا بھر وچ پنڈاں دیاں زنانیاں دا دن منایا جا رہیا اے۔ ایہہ دن پنڈاں وچ رہن والیاں زنانیاں دی محنت نوں سلاہن لئی منایا جاندا اے۔ پاکستان وچ پنڈاں دیاں زنانیاں بارے کہیا جائے کہ ایہہ مرداں نالوں وی زیادہ کم کردیاں نیں تے غلط نہیں ہووے گا۔ ساڈے پنڈاں دے مرد جے محنت مزدوری لبھ جاوے تے ٹھیک، تے جے نہ لبھے تے فیر ویہلے پھردے رہندے نیں۔ پر ساڈے پنڈاں دیاں زنانیاں بانگاں ویلے توں لے کے عشاء تک گھر دے سارے کم وی مکاندیاں نیں تے گھر رکھے ڈنگر پالنا وی اوہناں دی ہی ذمہ داری سمجھیا جاندا اے۔ ہانڈی روٹی تے جھاڑو پوچے توں لے کے پانی بھرنا تے پٹھے وڈھ کے لیاؤنا تے کتر کے ڈنگراں نوں پانا، کیہڑا کم اے جیہڑا ساڈیاں پنڈاں دیاں زنانیاں نہیں کردیاں؟ اینا کم تے دو بندے وی نہیں کر سکدے جنا ساڈے پنڈاں وچ رہن والی کلی زنانی کر لیندی اے۔ اینا کم کرن توں بعد وی نہ ہی ساڈے پنڈاں وچ رہن والیاں زنانیاں نوں تعلیم تے صحت دیاں بنیادی سہولتاں ملدیاں نیں تے نہ ہی ایہناں زنانیاں نوں اوہ عزت ملدی اے جیہڑی ملنی چاہیدی اے، بلکہ ساڈے پنڈاں وچ رہن والیاں زنانیاں یا تے نویں زندگی نوں جنم دین لگیاں موت دے منہ وچ چلیاں جاندیاں نیں تے یا فیر شک دی بنیاد تے معاشرے دے ظلم دا شکار ہو کے دنیا توں ٹر جاندیاں نیں۔ پنڈاں دیاں زنانیاں بارے اج دے عالمی دن دا ایہی پیغام اے کہ سانوں اپنیاں زنانیاں دا خیال رکھنا چاہیدا اے۔